رب العالمین، توں مینوں بہتر بنایا تے سجدہ مینوں کراندا، آدم نوں سجدہ نہیں ہونے چاہیدا سی۔ اللہ اکبر، اللہ۔ شیطان نے آکھیا، ابلیس نے آکھیا، میں بہتر ہاں۔ جنج اج کل ساڈی میں نہیں نا ختم ہوندی، بس میں ہی میں، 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 جیہڑی ادوں دی میں شروع ہوئی ہے، ہجے تک میں ہی نہیں جاندی۔ او مولوی کہن لگے، میرے نالوں وڈی خطابت کسے کول نہیں۔ شیخ الحدیث کہن لگے، میرے نالوں علم زیادہ کسے کول نہیں۔ امیر ترین لوگ کہن لگے، ساڈے نالوں ودھ چدھراہٹ کسے کول نہیں۔ اللہ میرے محترم بھائیو، جنہاں نوں رب نے خوبصورت بنا دتا ہے، او آہندے نے، ساڈے نالوں سوہنا ہی کوئی نہیں۔ انج کر کے میں، میں ہی نہیں ختم ہوندی۔ ایہہ میں پتہ ہے کنے آکھی سی؟ ایہہ اوہنے ہی آکھی سی جیہڑا تہاڈے باپ آدم دا دشمن سی۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ قال أنا، میں بہتر ہاں، میں بہتر ہاں۔ اللہ نے آکھیا، توں نہیں بہتر ہے، میرا ابراہیم، میرا آدم بہتر ہے۔ اللہ نے اس وقت دا مردود بنایا ہے، قیامت دیاں دیواراں تک مردود ہی بنا دتا ہے۔ قیامت دیاں کندھاں تک اللہ نے ذلیل کر دتا ہے۔ پتہ لگیا، جیہڑا بندہ حسد کردا ہے، کتھے ذلیل ہوندا ہے؟ دنیا تے وی ذلیل ہوندا ہے، آخرت تے ذلیل ہونا ہی ہونا ہے، دنیا تے وی ذلیل ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ آسماناں تے پہلا گناہ حسد دی بنیاد تے ہویا ہے۔ اللہ اکبر، اللہ۔